السلام علیکم جی، ست سری اکال، کی حال نیں جی؟ خیریت اے؟ تسی سانجھا پنجاب دے اس منچ تے اک واری فیر تہانوں سب دوستاں نوں جی آیاں نوں۔ میں ہاں تہاڈا متر صغیر تبسم۔ تسی اگر ساڈے مختلف جیہڑے ہے ویڈیوز ویکھیاں ہون گیاں تے اسی مختلف جیہڑے کلاسیکل شعراء نیں اوہناں تے گل بات کردے آں، بھاویں اوہ چڑھدے پنجاب دی ہووے شخصیت یا لہندے پنجاب دی۔ اک شخصیت دا ناں ہے منیر نیازی۔ سجنو بیلیو، منیر نیازی جیہڑا ہے اردو شاعری دے وچ تے اپنا مقام رکھدا ہی ہے، لیکن پنجابی زبان نوں جیہڑا اوہناں نے کم دتا ہے، جیہڑا اوہناں نے نظم نوں اک نواں جادوئی رنگ دتا ہے، اوہ کیا بات ہے، کمال ہے۔ دیکھو جی، پنجابی زبان چ اوہناں دیاں کتاباں سفر دی رات، چار چپ چیزاں، رستہ دسن والے تارے، تازہ کلام، تے اس توں بعد ڈرامے پنجابی دے اوہناں نے قصہ دو بھراواں دا، قصہ کلے آدمی دے سفر دا۔ ایہہ پنجابی چ بہت بڑا کنٹریبیوشن ہے۔ تے میں سمجھدا ہاں کہ منیر نیازی نوں اسی اپنی ویڈیوز دے اندر نہ لے کے آئیے تے زیادتی ہوئے گی۔ منیر نیازی دی میں اک نظم سب توں پہلے تہاڈے نال گوش گزار کراں گا۔ نظم ویکھنا کہ ہن جے ملے تے روک کے پچھاں، ویکھیا ای اپنا حال۔ ہن جے ملے تے روک کے پچھاں، ویکھیا ای اپنا حال، کتھے گئی اوہ رنگت تیری، سپاں ورگی چال۔ گلاں کردیاں گنڈیاں اکھاں، وا نال اڈدے وال۔ کتھے گیا اوہ ٹھاٹھاں ماردے لہو دا انھا زور۔ ساہواں ورگی گرم جوانی لے گئے کیہڑے چور۔ سجنو بیلیو، جیہڑا منیر نیازی ہے، اس نے صرف نظم نوں اک نویں شکل نہیں دتی، اوہدی غزل وی بڑی مضبوط ہے۔ اوہناں دی غزل دے دو چار شعر میں تہاڈی نذر کردا واں کہ بدل اڈے تے گم اسمان دسیا، بدل اڈے تے گم اسمان دسیا، پانی اترے تے اپنا مکان دسیا۔ اوتھوں اگے فراق دیاں منزلاں سن، اوتھوں اگے فراق دیاں منزلاں سن، جتھے پہنچ کے اوہدا نشان دسیا۔ تے شعر ویکھنا کہ اوہدے سامنے ایہہ جگ ویران لگا، اوہدے سامنے ایہہ جگ ویران لگا، اوہناں اکھاں چ ایسا جہان دسیا۔ تے ساڈے حال دی خبر اوہ رکھدا سی، ساڈے حال دی خبر اوہ رکھدا سی، ساری عمر جیہڑا انجان دسیا۔ تے کم اوہ منیر سی مشکلاں دا، کم اوہ منیر سی مشکلاں دا، جیہڑا شروع چ بہتا آسان دسیا۔ امید ہے جی تہانوں منیر نیازی دی ایہہ نظم تے غزل جیہڑی کہ میں انت تے سنائی ہے، پسند آئی ہونی۔ اپنا بہت سارا خیال رکھنا تے اگر ویڈیو تہانوں چنگی لگی ہووے تے سانوں کمنٹس دے وچ ضرور دسنا تے ساڈے نال جڑے رہنا۔ تے جڑے رہن دا طریقہ تہانوں پتہ ہی ہے کہ کس طرح جڑے رہنا ہے۔ تے اگے توں وی اسی مختلف شعراء دی ویڈیوز لے کے آندے رہواں گے۔ بہت شکریہ جی۔